حدیث پاک میں چاہتا ہے رسول اللہ علیہ السلام نے فرمایا کل میں جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ اللہ فتح عطا فرمائے گا، جنہوں اللہ فتح عطا فرمائے گا جھنڈا میں انہوں دیاں گا۔ صحابہ دے جمع غفیر حضرت عمر پاک رضی اللہ عنہ فرماتے نے کہ میں کدی اینا تردد نہیں سی کیتا، اینا نہیں سی سوچیا جنی ایک گل مصطفیٰ دی سن کے میں سوچی پہ گیا تے میں آنا سا کاش میرا انتخاب ہوئے۔ کیوں؟ جڑا خیبر قلعہ سی نا یہودیاں دا خیبر قلعہ سی، فتح نہیں سی ہوندا، بڑے بڑے جوان تے بڑے بڑے دلیر گئے لیکن واپس پرت آئے، قلعہ فتح نہیں ہو رہا۔ مصطفیٰ جان رحمت دا دریا جوش وچ آیا تے سرکار نے فرمایا سنو صحابہ کل میں جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ تے اللہ فتح عطا کرے گا، بولو جدے ہاتھ تے اللہ۔ ان صحابہ سارے ہر ایک دے دل وچ آئے کہ میرا انتخاب ہوئے گا، میرا انتخاب ہوئے گا۔ رات پئی صحابہ بستر تھے نے تے سوچ دے یہی پہ نے کہ میرا نام آ جائے گا، فاروق اعظم آدھے نے میرا نام آ جائے گا۔ کیوں؟ رسول اللہ علیہ السلام نے فرمایا سی کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ تے اللہ فتح عطا کرے گا، تے فرمایا دوجی بات اے آ کہ او بندہ ایسا جے جیڑا جدے نال اللہ تے اللہ دا رسول آپ پیار کر دے، جدے نال اللہ تے اللہ دا رسول تے او بندہ بھی اللہ تے اللہ دے رسول نال پیار کردا ہے۔ فرمایا جدو اے سنیا نا مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی زبان پاک وچوں تے حضرت عمر پاک فرماتے نے بس دل کردا سی کہ کاش سویرے اٹھدیاں مصطفیٰ جان رحمت میرے ہاتھ جھنڈا پھڑا دے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جناب عمر ابن خطاب، عثمان غنی، طلحہ زبیر، انس بن مالک، تمام نبی کریم امام الانبیاء دے غلاماں دی یہی خواہش ہے، یہی دل وچ آرزو ہے کہ جھنڈا مینوں دتا جاوے، میرے شاید میرا انتخاب ہو جاوے، میرا انتخاب ہو جاوے، امام الانبیاء دیاں نگاہاں وچ میرا انتخاب آ جاوے۔ پر جدو صبح ہوئی ہے امام الانبیاء دے غلاموں، مولا کائنات مولا مرتضی شیر خدا دا ذکر سننے والے حضور دے غلاموں، جدو صبح ہوئی میرے آقا امام الانبیاء دے صحابہ آ کے سرکار دی بارگاہ وچ بیٹھے نے، مدینے دے سلطان امام الانبیاء نے لبے یوہا کھولے، میرے آقا مٹھا مٹھا بولے، فرمایا این علی۔ آقا فرماتے نے علی کتھے آ؟ کی فرمایا علی؟ بولو نا علی، گل بھولو نا۔ آقا نے فرمایا ذکر علی جن عبادت، علی دا ذکر کرنے والا بھی اللہ دی عبادت پیا کردا ہے۔ علی کتھے آ؟ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا سرکار نے پوچھا نا، صحابہ آندے نے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشوب چشم دے وچوں مبتلا نے، اکھاں مبارکاں جڑیاں نے نا انہاں دیاں دکھ دیاں نے، مدینے دے تاجدار ودوہا دے چہرے والے آشوب چشم دے اندر مبتلا نے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے صحابہ وال چہرہ مبارک کر کے فرمایا اے میرے غلاموں جاؤ جاؤ میرے علی نو لے کے آؤ، میرے علی نو لے کے آؤ۔ امام الانبیاء نے صحابہ نو بھیجیا، ٹوریا مولا کائنات مولا مرتضی دے بوئے تے، اے پیارے علی ہاں نبی دے غلاموں کیویں آئے ہو؟ آکھیا اس واسطے آئے ہاں حبیب خدا مدینے دا سلطان سارے نبیاں دا امام پہ بلاؤندا ہے، مولا کائنات مولا مرتضی نے آکھیا میری آنکھاں دکھ دیاں نے، اشوب چشم وچ مبتلا جاؤ محبوب نو جا کے آکھیا جے اے وجہ اس واسطے علی نہیں آ سکدے۔ نا مولا کائنات مولا مرتضی جاندے سن، آپ جاندے سن اطیع اللہ و اطیع الرسول، اللہ تے اللہ دے رسول دی اطاعت لازم ہے، اور فرمایا جن نے رسول دی اطاعت کیتی انہیں اللہ دی اطاعت کیتی ہے۔ اس واسطے جناب مولا مرتضی شیر خدا نے حکم مصطفیٰ سنیا میں، حکم مصطفیٰ سن کے فوری اٹھے تے امام الانبیاء دی بارگاہ چ آ کے عرض کر دینے السلام
علیک یا سیدی یا رسول اللہ. سلام دا جواب امام الانبیاء نے ارشاد فرمایا وے مسلمان بھائیو ادھر امام الانبیاء دی بارگاہ چلی پاک آ گئے. تمام صحابہ دیاں نظراں ایک نظر نبی نو ویکھ دے نے ایک نظر علی نو ویکھ دے. صحابہ ہن ویکھن پے حضور نے بلایا علی پاک نو. رسول اللہ علیہ السلام نے فرمایا ہاں علی آقا حکم ہوئے. فرمایا کی گل عرض کیتی سونیا اکھاں دکھدیاں نے. فرمایا اکھاں دکھدیاں نے تے شفاواں والا محبوب تیرے کول ہے. شفاواں دین والا رب دا حبیب جگ دا طبیب تیرے کول ہے. امام الانبیاء علیہ السلام دے غلاموں حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے اپنا لعاب دہن اقدس نکالیا انج کر کے آپ دیاں اکھاں تے لایا وے. آؤ میں حدیث وکھاونا وا اکھاں تے لاؤن دی دیر علی پاک فرما دے نے رب کعبہ دی قسم ہے میریاں اکھاں بالکل ٹھیک ہو گئیاں اکھاں صحیح سلامت ہو گئیاں نے. مولا کائنات مولا مرتضیٰ نے حضور دے ہاتھ چم کے اے آکھیا ہونا تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں ہاں تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں شفاواں اے شفاواں نے یا رسول اللہ تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں. تیرا صدقہ اے رب کردا عطاواں یا جڑے کھاندا نبی پاک دا ہے جڑا امام الانبیاء دا دتا کھا رہا وے چکو شرماؤ نہ گج وج کے اعلان کرو. اج فرشتے بھی رسول اللہ دی بارگاہ جا کے آکھن سونیا جمعۃ الوداع دی پکیزہ کڑی دے اندر تیرے ویر علی دا ذکر کر دیاں تیرے نبی دے غلام جھوم کے پہ کہندے نے تیرا صدقہ اے رب کردا عطاواں لا تیرا صدقہ اے رب کردا تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں. مولا مرتضیٰ فرماندے نے اکھاں تے لب مبارک لگا ہے اکھاں نو شفا مل گئی. شفاواں کون دیندا ہے بولو بالکل ٹھیک ہے کون دیندا ہے شفا اللہ دیندا ہے. جے بھی کوئی تھوڑا جھاکے نال بولے جے قرآن آندا ہے ڈٹ کے آکھو شفا کون دیندا ہے. دسو مولا علی شیر خدا گھر سن اوتھے اللہ کو نہیں سی. سنیاں دا عقیدہ ہے مولا علی شیر خدا دیاں اکھاں گھر دے وچ رہ کے اشوبے چشم وچ مبتلا سن اکھاں مبارکاں نو تکلیف سی کیا اوتھے اللہ کوئی نہیں سی معاذ اللہ. علی پاک اوتھے بھی آدھے یا اللہ اکھاں خراب نے کر مہربانی اپنی قدرت کاملہ دا اظہار کر. میں پہلا عرض کیتا ہے وسیلے تو بغیر نہیں گل بنتی. اللہ رب العالمین شفا دیندا ہے پر دیندا کیویں آ کسے نو ڈاکٹر کولو دے دیندا ہے. او بخار چڑھیا سی سنا پھر او میں یار اوتھے ڈاکٹر کول گیا انہیں مینوں 2 گولیاں دتیاں میرا بخار لے ہی گیا ہے. میں کیا دس تینوں تیرا بخار رب لایا کہ گولیاں لایا ہے. ایتھے ڈاکٹر دیاں گولیاں نال مننا ہے اوتھے نبی دے لواب نال ایتھے گولیاں دے وچ شفا مننا ہے تے مصطفیٰ جان رحمت دے او جڑا لواب دین صدیق دی اڈی تے لگے شفا ہو جائے کھارے خوہ وچ پوے تے کھارا خوہ مٹھا بن جاوے اور تھوڑے کھانے چاہے تے کھانا رج کے لشکر کھا جائے مکن تے نہ آوے او تھک مبارک علی پاک دیاں اکھاں تے لگے تے کیویں شفاواں نہ ہو.
شفا ہوئی. مولا علی شیر خدا رضی اللہ عنہ نو سرکار دے صحابہ فرما دے نے حضور نے جھنڈا عطا فرمایا. فرمایا علی جی آقا فرمایا اللہ جھنڈا. بخاری شریف آقا فرمایا اللہ جھنڈا. حضور نے جھنڈا دے دیتا. علی پاک نے نہیں پوچھا کرنا کی. اور جڑے علی نے کیا جنت دیاں ٹکٹاں دین لگیاں دل پڑھ لینے نے کہ آ منافق جے تے آ صدیق دا عاشق ہے انہوں پوچھن دی کی لوڑ پے. پھر کہن نبی پاک نو علم غیب کو نہیں. میرے آقا نے فرمایا کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ اللہ فتح عطا کرے گا. پتا چلیا نبی اس بندے نو بھی جاندا ہے تے نبی یہ بھی جاندا ہے کل فتح ہو جاوے گی. میرے نبی نو یہ بھی پتا ہے کل فتح ہو جائے گی. اللہ اکبر. علی پاک نے علم کتھوں لے لیا ہے؟ حدیث شریف دا بڑی چھیتی نال میں عرض کردہ جاواں. مولا کائنات مولا مرتضی سرکار نے فرمایا قیامت دا دن ہونا ہے جنت ہو جانا ہے جنوں علی ٹکٹ دے گا. جنت ہو جائے گا جنوں علی. جڑے وداؤن والے شانہ ٹکٹ انہاں نوں نہیں لبنا جڑے گھٹاؤن والے شانہ ٹکٹ انہاں نوں نہیں لبنا. جویں رب رسول نے آکھیا ہے نا جڑے اونج شانہ بیان کردے سوندے نے ٹکٹاں انہاں نوں ہی لبنیاں. جنت ہو جائے گا جنوں میرا علی بولو سر نال نہیں. جنت ہو جائے گا جنوں علی ٹکٹ دین. ان دسو کیڑا آلہ ہوئے گا کیڑی کسوٹی ہوئے گی کیڑی شے ہوئے گی. سرکار نے نال ہی فرمایا علی ٹکٹ انہوں نہ دیویں جدے سینے چ ابو بکر صدیق دا ویر ہویا عمر فاروق دا ویر ہویا انہوں ٹکٹ نہ دیویں. دسو میدان معاشر دے وچ کیڑی ایسی شے آلہ ہوئے گا جدے نال علی پاک سیانن گے کہ اے او بندہ ہے جدے سینے چ ابو بکر صدیق دی محبت ہے عمر فاروق دی محبت ہے. اے او جڑا انہاں محبتاں تو خالی سینہ ہے اینوں نہیں دینی اینوں ٹکٹ دینی ہے. کیڑا آلہ ہوئے گا کیڑی شے ہوئے گی کیڑی مشین ہوئے گی اور کیڑی ایسی چیز ہوئے گی. آؤ حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے لکھیا جدو سرکار دا وصال با کمال ہویا نا مولا علی شیر خدا نے دیتا غسل حضور نو وصیت دے مطابق تے چند قطرے حضور دے رخساراں دے پانی دے موجود سن. علی پاک نے پہلے ارادہ کیتا کہ میں انج کر کے کپڑے نال کراں صاف پر دل دے وچ خیال آیا نا اے رخسار کوئی عام نے انہاں دا ذکر تے اللہ دا قرآن نازل بیان کردا ہے. انہاں دا ذکر تے رب دا قرآن نازل بیان کردا ہے. انہاں نو انج صاف نہیں کرنا. مولا کائنات مولا مرتضی شیر خدا رضی اللہ عنہ فرماؤندے نے آپ فرماندے نے میں مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے رخساراں اُتے اپنا منہ رکھ لیا. رخساراں اُتے اپنا منہ رکھ لے آوے جدو منہ رکھے آوے انہاں قطریاں نو چوس لے آوے. بس قطرے چوسن دی دیر جدو حضور دے اے جناب والا رخسار نبوت تو قطرے پانی دے چوس لے نے. آپ فرماتے نے میں نو نہیں پتا میرے سینے چ کیویں علم دے سمندر ٹھاٹھا مارن لگ پے. آپ فرماتے نے پھر مینوں ہر شے دا علم آ گیا مینوں پتہ لگ جاندا ہے اے کی ہے تے اے کی ہے. علی پاک مولا کائنات مولا مرتضی نے آکھیا نہیں سونیا جھنڈا دتا جے کدھر جلوس جانا ہے نا علی پاک نے آکھیا سونیا حکم کر سونیا حکم کر. میرے آقا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام آپ نے جو فرمایا میرے مولا کائنات مولا مرتضی اور روایت کے اندر آندا ہے مولا مرتضی شیر خدا حالاتا مشکل کشا آپ چلے نے جڑے ویلے چلے نے تے ادھر جناب والا ہر پاسے یہی پکار پہ گئی ہے ہر ایک دے لباں تے یہی جناب والا ترانہ پڑھیا جا رہا ہے اور میرا ذوق تے وجدان آندا ہے ہر ایک نے یہی آکھیا ہونا ہے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ نا اے زمین والے ہی نہیں بلکہ جبریل امین نے میرا ذوق تے وجدان آندا ہے سارے فرشتیاں نو مخاطب ہو کے آکھیا ہونا ہے اے فرشتیوں ذرا تھلے ویکھو اے ساڈے سردار کی گل ہے آکھیا ویکھو تے صحیح ایک بننے نبی ہے ایک پاسے علی ہے ادھر ویکھو ذرا ادھر نبی ٹورن والا ادھر جڑا چلن والا ہے او دی شان اہل نظر کی آنکھ کا علی علی
نظر کی آنکھ کا علی اہل وفا کے دل کا سہارا اہل وفا کے دل کا سہارا اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا ہم ہیں علی کے اور ہمارا علی علی اہل نظر کی آنکھ کا علی پاک چلے جس لئے پہنچے نا سامنے مرحبا آیا سامنے بڑا اپنے آپ تے مان تے ناز ہے میں بڑا بڑا پہلوان ہاں میرے اگے کوئی ٹک نہیں سکدا کھڑا نہیں ہو سکدا میں جڑا میرے سامنے آیا میں کٹ کے رکھ دیتا ہواواں دیاں بے وقوفا ایک کوئی نہیں علی آیا ایک کوئی نہیں علی آیا ہی ہوش نال مولا علی شیر خدا سامنے گیا نا تلوار مبارک ہاتھ وچ جھنڈا ڈھال ہاتھ وچ انجلے سامنے گیا نا مرحبا کر لگا جا میرے تو بچ جا آپ نے فرمایا کی کرے گا انہوں نے کہا یاد رکھ میں ٹکڑے کر دینا وہاں میری ماں نے میرا نام مرحب رکھے آئے میری ماں نے میرا نام مرحب رکھے آئے آؤ میرے نبی امام الانبیاء دے غلاموں جدوں نے گل کی تھی اپنا تعارف کروایا بڑی آکڑ دے اندر بڑے تکبرانہ انداز دے اندر جدوں نے آکھیا علی پاک نو میرا نام میری ماں نے مرحب رکھے آئے آؤ نبی دے غلاموں ادھر پیارے علی المرتضی شیر خدا بولے پیارے علی المرتضی حسنین کریمین دے بابا بولے آؤ کون بولیا سارے صحابہ دا مشیر بولیا کون بولیا نبی دا ویر بولیا اے کون بولیا اے سارے سنیاں دا پیر بولیا اے مولا کائنات مولا مرتضی نے فرمایا تو تعارف کروا لے آوے ہاں میری ماں نے میرا نام مرحب رکھے آوے آپ نے فرمایا سن یہ تیری ماں نے تیرا نام مرحب رکھے آوے تے سن لے ان الذی سمتنی امی ہے تیری ماں نے تیرا نام مرحب رکھے آئے ساڈی ماں نے ساڈا نام حیدر رکھے میری ماں نے میرا نام حیدر رکھے آوے حیدر رکھے آوے اللہ اللہ قربان جاؤ ادھر مولا کائنات مولا مرتضی شیر خدا نے فرمایا جنوں بڑا اپنی پہلوانی تے ناز ہے بڑی اپنی قوت و طاقت تے مان رکھنا ہے آکھیا ہاں میں دلیر ہوں کیوں مان نہ کراں آپ نے فرمایا چل پھر وار کر آکھن لگا میرا وار رو کوئی نہیں سکے آج تک میرے وار نو جناب والا ڈک کوئی نہیں سکیا میرے سامنے ٹک کوئی نہیں سکیا مولا مرتضی شیر خدا رضی اللہ عنہ آپ فرما دیں انتظار کادا کرنا ہے وار کر آؤ میں وکھاؤنا کتاباں وچوں اللہ اللہ قربان جاواں ادھر برہب نے جس ویلے وار کیتا ہے مولا کائنات مولا مرتضی نے ڈھالتے روکیا جدو ڈھالتے روکیا حیران ادو ہی ہو گیا بس ادو ہی ہو گئی اللہ اکبر اللہ کیونکہ مرحب نے اس رات پہلا خواب وچ ویکھیا سی ایک شیر آیا جن نے مینوں پھاڑ چیر دیتا ہے جن نے میرے ٹکڑے کر دیتے نے انہوں فوری طور تریلیاں ہونیاں شروع ہو گئیاں کدھرے اے ہی نہ ہوئے او خواب دی تعبیر آکھن لگا میرا وار کسی اج تک نہیں سی ٹکیا اج تک کسے وار نہیں سی روکیا ادھر مولا کائنات جدو وار روک لے آوے علی پاک نے وار روک لیا جس ویلے وار روکیا کیوں نہ روک دے شاہ مردان شیر یزدان قوت
پروردگار لا فتح الا علی لا سیف اللہ ذوالفقار۔ وار جدو روکیا، ہن جدو وار رک جاوے، جن نے روکیا او دی واری آ جاندی، او دے حملہ کرن دا وقت آ جاندا ہے، او آپ حملہ کرے گا، وار روکیا گیا۔ جدو مخالف دا وار روک لیا، ہن مولا مرتضیٰ نو آکھن لگا کر حملہ۔ مولا مرتضیٰ شیر خدا نو آکھن لگا کر حملہ، انہوں پتہ بھی نہیں لگن دیتا ہے، دو پہنا علی پاک نے حملہ کر بھی چھڑیا ہے۔ ایتھو تلوار چلی، اے ٹکڑے کر دی آئی، ٹکڑا کر دی آئی۔ جس ویلے جناب والا انج ویکھے آوے کہ میرے اُتے حملہ ہو گیا آوے، خونو خون، انج آدھا ادھر ڈگ پیا، آدھا ادھر ڈگ پیا آوے، تے باقی سردار جڑے یہودیاں دے سن، 7 سردار ہور علی پاک نے پھڑکا کے اتھے مارے، تے سارے آندے پے سن اٹھ مرحب کر مقابلہ، اٹھ مرحب کر مقابلہ۔ ادھر جناب والا گولڑا شریف حضور پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ، آپ دی جج چوان والے آپ دے پتر غوث پاک دے بیٹے نے ترجمہ کر دیتا، وہ کنواں دے پیجے اٹھ، کنواں دے پیجے اٹھ، ایک کدی بھی نہیں اٹھ سکتا، ایک کدی بھی نہیں اٹھ سکتا اس واسطے، اور مرحب ہے دو نیم سر مقتل پڑا ہوا نصیر ملت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ، آپ فرماتے نے کنواں دے پیجے اٹھ کے مقابلہ کر، تلوار چلا۔ آپ فرماتے نے اور مرحب ہے دو نیم سر مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں یہ مارا علی کا ہے، اٹھنے کا اب نہیں یہ مارا۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ۔ حضور جدوں مکہ چھڑ کے مدینہ